پہلے تھے حافظ نعیم عابد صاحب حافظہ اللہ، انہوں دا شکریہ ادا کرنا کہ انہوں نے میں اس قابل سمجھے اور دعوت دیتی ہے۔ اللہ پاک انہوں دیاں تمام محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور ذریعہ نجات بنائے۔ جنہ ساتھیاں نے اس محفل مجلس واسطے کوشش کی تھی، اللہ پاک انہاں سارے دیاں محنتاں نو قبول فرمائے۔ سب تو پہلے حمد باری تعالیٰ دے 3 شعر نے، تو میرے شعران دا جواب تسی سبحان اللہ دے نال لکھ دینا۔ آکھو ذرا سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ اگلیاں دی آواز آ رہی ہے، پچھلے دی کسی دی آواز ہی نہیں آ رہی، آکھو ذرا سبحان اللہ۔ آواز کھول دے استاد جی تھوڑی جی۔ گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ اور اگلا شعر بڑا کمال ہے کہ جسے تو پکڑ لے اس کو چھڑا سکتا نہیں کوئی۔ سبحان اللہ دی آواز نہیں ہوتی والی، ایک شعر تے سبحان اللہ دی آواز تسی کڈو گے تے اگلا شعر آوے گا تھوڑا۔ سبحان اللہ پٹرول ہوندا ہے پڑھنے والے۔ جسے تو پکڑ لے اس کو چھڑا سکتا نہیں کوئی، اسے پھر کون پکڑے جس کو مولا تو رہا کر دے، اسے پھر کون پکڑے جس کو مولا تو رہا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ اور اگلا شعر، میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے ثاقب، میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے ثاقب، کہ موسیٰ نے جائیں آگ پیغمبری عطا کر دے، کہ موسیٰ نے جائیں آگ پیغمبری عطا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ اور حاصل کلام شعر ہے، بڑا کمال دا شعر ہے کہ کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف، کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف، کبھی مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے۔ میں دوبارہ یہ شعر پڑھن لگیا، سارے دی آواز نہیں آئی۔ کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف،
کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم 4 شعر نے دے ہر شعر ایک دوسرے تو بڑھ کے ہے ہر شعر ایک دوسرے تو بڑھ کے ہے تسی انشاءاللہ تعالیٰ میں نظر ہوندہ پہ ذوق تو اڈا جدو سننے والے دا ذوق ہوئے پڑھنے والے دا ذوق آپ بن تو پہلے شعر تے سبحان اللہ کہنی کہ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا قدمان فلکاں تے پا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا قدمان فلکاں تے پا جان دے اور اگلا شعر بڑا کمال دے کہ جس دی زلفان واللیل آنکھیں خدا والقمر کے پیشانی تے مکھ و زحا ساریاں دی آواز نہیں ہوندی دوبارہ پھر پڑھن لگے ہیں ایس نکر بڑے بندیاں دی آواز نہیں آ رہی جس دی زلفان واللیل آنکھیں خدا والقمر کے پیشانی تے مکھ و زحا او نعت خانہ خطیباں دے وس وچ نہیں نعت خانہ خطیباں دے وس وچ نہیں اس دی عظمت تے قرآن سنا جان دے نعت خانہ خطیباں دے وس وچ نہیں اس دی عظمت تے قرآن سنا جان دے اور اگلا شعر بڑا کمال دا بڑا بے مثال سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھے تل دی نیوقات تے ذات ہے سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھے تل دی نیوقات تے بات ہے پاویں حبشے چوں وکدا بلال آونجے باویں حبشے چوں وکدا بلال آونجے انہوں کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے اور نال نال سائیں دے یاراں دی وی شان دس دا ونجاں کیویں آقا تو قربان دس دا ونجاں سائیں دے یاراں دی وی شان دس دا ونجاں کیویں آقا تو قربان دس دا ونجاں بس نبی دے اشارے دی دیر ہوندیا بس نبی دے اشارے دی
دیر ہوں دیا پھر صحابی تے تن مل لٹا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے اور اس شعر دے اندر انہاں لوگاں واسطے پیغام ہے جڑا آئے دن محبوب علیہ السلام دے صحابہ دے تبرہ کر دینے صحابہ دے بارے نجائز قسم دی گفتگو کر دینے کہ سائیں دے یاران دے شکوے کرے نا ودیں جھوٹی تاریخ دے وچ تلے نا ودیں سائیں دے یاران دے شکوے کرے نا ودیں جھوٹی تاریخ دے وچ تلے نا ودیں اور جس نو قرآن دے وے رضا دی سند جس نو قرآن دے وے رضا دی سند شان اس دا کو بغضی کیا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعریف اور آپ دے نال محبت دا اظہار شاعر اپنے ہی انداز دے اندر کردہ ہے اور خواہش کردہ ہے ہر شعر دے اندر میں تصورات دے اندر گیا میں سوچیا کہ اگر اس طرح ہو جاندہ تو کتنا کمال ہوتا اس طرح ہو جاندہ تو کیا بات ہوتی تو کی کہندہ ہے کہ نبی دا زمانہ ہندہ بخت سہانا ہندہ حسن و حسین دا جے سامنے نانا ہندہ ایک شعر بڑا کمال دا اسناد دا میں انشاءاللہ صحیح طرح پڑھنے دی کوشش کرانگا تسی صحیح طرح سننے دی کوشش کرنی ہے سننا ہی ہے کہ ذوق نال سنو اور سبحان اللہ دے نال جواب دے کہ نبی دا زمانہ ہندہ بخت سہانا ہندہ حسن و حسین دا جے سامنے نانا ہندہ اور اگلا شعر کہندہ کہ اکھیاں دی عید ہندی جے سوہنے دی دید ہندی اکھیاں دی عید ہندی سوہنے دی دید ہندی مسجد نبی وچ نت آنا جانا ہندہ نبی دا زمانہ ہندہ بخت سہانا ہندہ حسن و حسین دا جے سامنے نانا ہندہ اور بڑی پیاری خواہش کردہ ہے کہندہ کہ میں میزبان ہندہ سونا مہمان ہندہ کتنی پیاری چیز ہوندی کہ اسی میزبان ہوندے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ساڑھے مہمان ہوندے اور یہی خواہش ہونے ظاہر کیتی ہے کہ میں میزبان ہوندہ سونا مہمان ہوندہ کسے شام میرے گھر مدنی دا کھانا ہندہ نبی دا زمانہ ہندہ بخت سہانا ہندہ حسن و حسین دا جے سامنے نانا ہندہ اور حاصل کلام شعر ہے کلام دی جان ہے شعر اس دن کہندہ ہے کہ تیبہ دی گلی ویندہ عثمان و علی ویندہ
سبحان اللہ دی آواز نہیں آ رہی تھوڑی طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق عمر نال دل دا یارانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا جے سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا جے سامنے نانا ہوندا مدینے والے دی گل کر لی ہے ہن آؤ ذرا مدینے دی بھی گل کر لی ہے پیار تے محبت دے نال جواب دینا ہے گلی ہوں دی مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا گلی ہوں دی مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا جے باغوں دے کھجوراں دے پھرن دا تاں مزہ آوندا اور بڑا پیارا شعر کہ میں مرنے تو نہیں ڈردا پرے دل وچ تمنا میں مرنے تو نہیں ڈردا پرے دل وچ تمنا قبر بندی مدینے وچ قبر بندی بقی دے وچ مرن دا تاں مزہ آوندا قبر بندی سارے بولو پر پتہ لگے بندے آئے نے نعرہ تکبیر اللہ گلی ہوں دی مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا اور سینہ جالی دے نال آوندا سبز گنبد دی چھاں ہوندی جڑے اچھی سبحان اللہ کہندے اللہ پاک ایسے سال ہی مکے اور مدینے لے جائے حجی بھی نہیں شوق آیا سبحان اللہ کہندے سینہ جالی دے نال آوندا سبز گنبد دی چھاں ہوندی اساں مدتاں دے سکھ دیانو ٹھرن دا تاں مزہ آوندا اساں مدتاں دے سکھ دیانو ٹھرن دا تاں مزہ آوندا جے باغوں دے کھجوراں دے پھرن دا تاں مزہ آوندا آخری کلام ہے شان صحابہ رضوان اللہ علیہ مجمعین دی شان دے اس کلام دا ایک شعر کمال دا ہے بے مثال ہے تسی اگر دے جواب دے اندر سبحان اللہ نہ بھی کہو گے تو میں خود ہی سبحان اللہ کہہ لوں گا اور ایسا کلام ہے انشاءاللہ تعالیٰ ساری زندگی یاد رکھو گے تسی اللہ دے فضل و کرم دے نال شاید نہ سنے ہوئے پہلوں تسی کہ خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے
خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بلیاں ہاتھے بٹکاں نو رہلایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا. اور اگلا شعر نہ یو بکھ دے تو گھبرائے نہ سر دیون تو کترائے نہ یو بکھ دے تو گھبرائے نہ سر دیون تو کترائے لہو وچ ہو کہ وی لت پت نہ حق آکھن تو باز آئے لہو وچ ہو کہ وی لت پت نہ حق آکھن تو باز آئے تعلق جیا سائیں نال ہے لایا صحابہ نے. پتہ لگنا چاہیے صحابہ دے دیوانے بیٹھے ہوئے نے تعلق جیا سائیں نال ہے لایا صحابہ نے لکھاں بلیاں ہاتھے بٹکاں نو رہلایا صحابہ نے خدا دے دین نو دنیا. اور دوسرا شعر لہو مکے دیاں گلیاں دے وچ چلدا رہیا کہندا لہو مکے دیاں گلیاں دے وچ چلدا رہیا کہندا جسم تب دے انگاراں دے اتے بلدا رہیا کہندا جسم تب دے انگاراں دے اتے بلدا رہیا کہندا او کیڑا بار ہا جڑا نہیں چایا صحابہ نے او کیڑا بار ہا جڑا نہیں چایا صحابہ نے لکھاں بلیاں ہاتھے بٹکاں نو رہلایا صحابہ نے خدا دے دین نو دنیا. اور وزیر عرشاں اتے ہن دو آتے فرشاں اتے ہن دو وزیر میرے آقا دے وزیر عرشاں اتے ہن دو آتے فرشاں اتے ہن دو اور رہنے نال آقا دے تو بھاویں پٹ تے بھاویں رو اور رہنے نال آقا دے تو بھاویں پٹ تے بھاویں رو کیونکہ تعلق یہ جیا سائیں نال ہے لایا صحابہ نے لکھاں بلیاں ہاتھے بٹکاں نو رہلایا صحابہ نے خدا دے دین نو دنیا. آخری شعر حاصل کلام شعر ہے کلام دی جان ہے شعر سارا کلام ایک پاسے شعر ایک پاسے کہ خلافت وچ رہے لوکاں دیاں مزدوریاں کر دے خلافت وچ رہے لوکاں دیاں مزدوریاں کر دے ادھی راتی کسے بیوہ دے گر پانی رہے بر دے خلافت وچ رہے لوکاں دیاں مزدوریاں کر دے ادھی راتی کسے بیوہ دے گر پانی رہے بر دے مدینے وچ کیڑا بنگلہ ہا بنوایا صحابہ نے مدینے وچ کیڑا بنگلہ پھر میں دینج کیا کرنا کہ اپنا سب ہی کچھ سونے دے نہ لایا صحابہ نے
اپنا سب ہی کچھ سونے دے نال لایا صحابہ نے لکھاں بلیاں ہاتھے بٹکاں نو رہ لایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ.